کہ اج اللہ رب العالمین نے اج دی آیات دے اندر انسان دی تخلیق اور پیدائش دا اللہ پاک نے ذکر فرمایا. هو الذی خلقکم من نفس واحدہ، وہ خدا ہی تو ہے جس نے تم کو ایک شخص سے پیدا کیا. یعنی جتنی بھی انسانیت ہے، انسان دنیا تے وسدے پے ہیں، اللہ رب العالمین نے ایک شخص دے وچوں یعنی آدم علیہ السلام اس تو مراد ہیں کہ آدم علیہ السلام دے وچوں اللہ پاک نے ساری انسانیت نو پیدا فرمایا ہے. آدم علیہ السلام دا خمیر اللہ پاک نے روایات دے اندر آندا ہے پوری دنیا دے اتوں اللہ پاک نے تھوڑی تھوڑی مٹی دینی کہ ہر جگہ تو اللہ پاک نے جمع فرمائی اور وقت اس دا فرشتیاں دے کولو جویں گھاڑی بنائی جاتی ہے گارا جہا بنایا گیا، اور جدو وہ گارا تیار ہو گیا تو وقت اللہ رب العالمین نے اس دا ڈھانچہ اور اس دی شکل تیار فرمائی. مکمل ڈھانچہ جدو شکل تیار ہو گئی تو ابلیس لعین دے کول آیا، آس پاس پھرن لگ پیا، کدی پیراں والے پاسے ونجے، کدی ہتھاں والے پاسے آوے. پیراں والے پاسے آیا تو ویکھیو اس تا ہیدو تو اندر وینے دا راہ ہی کوئی نہیں. ہتھاں والے پاسے آیا تو اس آکھا ہیدو بھی میرے فتنے اور فساد جڑے اندر جان دا میرا رستہ کوئی نہیں ہے. جدو فرمایا وہ منہ دے کول اور نک دے کول آیا تو اس آکھا ہاں ہن من راہ مل گیا کہ میں اس دے اندر وصف سے اور خیالات، برے خیالات نک دے ذریعے اور منہ دے ذریعے اس دے دماغ دے اندر جڑے او میں پیندہ راساں، ہن من رستہ مل گیا. اس تو بعد اللہ رب العالمین نے آدم علیہ السلام دے اندر روح پائی، جان پائی، اور اس دے وچ اللہ پاک نے پھر حضرت آدم علیہ السلام دی کھبی پسلی دے وچ اللہ رب العالمین نے اما حوا نو پیدا فرمایا، اور پسلی دے وچ اللہ پاک نے عورت نو پیدا فرمایا. ساری انسانیت دے اللہ پاک نے اتھو بنیاد رکھی، انسانہ دی اتھو شروعات ہوئی. اور علماء کرام فرمائندے مفسرین لکھدے ہیں کہ پسلی ٹیڑھی ہوندی ہے، اس دے وچ اللہ پاک نے عورت نو پیدا فرمایا. تے کدی بھی انسان گھراں دے اندر فرمایا جڑے لڑائیاں جھگڑے فتنے فساد برپا ہوندے ہیں، کدی بھی ٹیڑھی پسلی دے وچوں چیز پیدا ہوئی، فرمایا کدی بھی او سدھی نہیں ہو سکتی. جدو بھی فرمایا اس نو سدھا کرن دی کوشش کرے سو او فرمایا ٹوٹ وئی سی. ہاں گھراں دے اندر عورتاں نو بھی چاہیے کہ پیار اور محبت دے نال رہنا چاہیے. حدیث پاک تا مفہوم ہے کہ جس گھر دے اندر لڑائی جھگڑا نہیں ہے، میاں بیوی دے اندر پیار اور محبت ہے، فرمایا دنیا دے اوتے او گھر جنت ہے. اور فرمایا جس گھر دے اندر ہر وقت ناچاکی، ہر وقت لڑائی اور جھگڑے، فرمایا دنیا دے اوتے او گھر جہنم بنیا رہندا ہے. اور یہ مثالاں خود ویکھ لیندے ہیں انسان، جس گھر دے اندر لڑائیاں جھگڑے ہر وقت پریشانی، واقعی وہ گھر جہنم بنے رہندے. جنہاں گھراں دے اندر سکون ہے اور واقعی وہ گھر دنیا دے اوتے جنت بنے رہندے. تے اللہ رب العالمین نے آدم علیہ السلام دی پسلی دے وچوں اما حوا نو پیدا فرمایا، اور اللہ پاک فرمایا کہ میں ایک انسان دے وچوں ہوئی، ایک شخص دے وچوں تہن پیدا فرمایا.